لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله ذکر امن ہے ذکر ہے فتح ذکر ہے فتح ذکر شفا ہے ذکر ہے دوا ذکر ہے دوا نجات ملتی ہے اس کو یقین کرے جو قلب سے ذکر اللہ ذکر سے بڑھ کے نہیں ہے عمل کوئی ہے فرمان رسول اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی اور اگر ہلکا پھلکا بھریا ان دی رخصت ہے لیکن سنگ ٹوٹیا نہ ہوئے لت ٹوٹی نہ ہوئے اے جناب والا عیب نے اکھوں کانا نہ ہوئے اکھوں کانا آور بھینگا نہ ہوئے ایسا جانور بھی قربانی تے لگدا نہیں. اللہ اکبر. میں اگلے دن بھی درس دے اندر کیا اور رب کائنات دی ذات نو اس مالک الملک نو ساری کائنات دے خالق و مالک نو او پہنگا کانا جانور قربانی تے قبول نہیں. او غلام احمد قادیانی جیسا کانا پہنگا او نبی کیویں بن سکتا؟ او غلام احمد قادیانی ایک کو کانا سی اے دجال دی بھی نشانی. اللہ دے پیغمبر نے فرمایا دجال ایک کو کانا ہوئے گا اور ان دی تصویر دیکھو پہنگا ہے کانا. او کانا تو رب نو او جانور بھی قبول نہیں. تیرے جا ملعون کانا رب نبی کیویں بنا سکتا ہے؟ او نبی تو عیباں تو پاک ہوندا ہے جمدا ہی نبی سارے عیوب تو پاک ہوندا ہے. او نبی دے عورتاں نال معاشقے نہیں ہوندے. ایندیاں کتاباں جناب والا پڑھ کے دیکھو اپنیاں مریدیاں نال معاشقے کردا سی اور جس عورت نال شادی جناب ایک عورت نال عشق کیتا شادی دے وچ ناکامی ہو گئی. اور ایڈا صاحب کمال سی کہ جیب دے اندر نا گڑ دی ریسی ایک پیڑی پائی. پیڑی سمجھتے نا گڑ دی اور وٹمانی واسطے جناب اتنے مٹی دا ٹیلا پیشاب کرن لئی قضائے حاجت لئی بہ گیا گڑ دی پیسی نال استنجا کر لیا تو مٹی دا روڑا کھان لگ گیا. اے نبی جے اے کیے نبی او جنہوں مٹی تے گڑ دی پہچان بھی نہیں کہ جناب والا او کیسا نبی ہو سکتا ہے. اور ایسا کائنات دے اندر رب کائنات نے نبی دے کلام چے تضاد نہیں ہوندا. کتے کہندا میں مسیح ہاں کتے کہندا میں عیسی ہاں کتے کہندا میں مجدد ہاں کتے کہندا کہ میں جناب پیغمبر ہاں کتے کہندا میں ہی نبی ہاں تے کتے بدبخت اللہ دی ذات دی بے ادبی تے گستاخی کردا ہے. نعوذ باللہ حوالہ ان دی کتاب دا کہندا کہ نعوذ باللہ رب نے میرے نال جمع کیتا تے میں ہی پیدا ہو گیا. رب نے میرے نال جمع کیتا تے میں ہی پیدا ہو گیا. او انج دے بندے نو تو انسان منن واسطے تیار نہیں. تسی کہندے نو نبی من لو اور تسی کہندے ہو کہ انہاں نو اسمبلیاں دے اندر اقلیت قرار نہ دیو. تسی کہندے ہو کہ جناب والا انہاں نو پاکستان دے اندر انہاں نو مسلمان ہون دے سرٹیفکیٹ عطا کر دیو. اے کدی ممکن نہیں ہو سکتا. یاد رکھو عمران خان نہ ہوئے کوئی بھی اس ملک دے اندر آنے والا حکمران جڑا نبی دی نبوت دے نال بے وفائی کرے گا نبی کریم دی حرمت دے موقف تے بے وفائی کرے گا اے ملک تابندہ زندہ رہے گا. ایسے حکمران زندہ نہیں رہیں گے انشاءاللہ. آج جناب یہودیاں دا گٹھ جوڑ ناراض نہ ہونا کہ یہودی لابی اے ساڈے حکمراناں دے ذریعے قادیانیاں نو فعال کر رہے ہیں. انہاں نو ملک دے اندر پاکستان دے اندر انہاں نو جناب والا او مسلماناں دے سرٹیفکیٹ دین واسطے او میرے نالوں میڈیا زیادہ تسی دے دو سمجھ دیو کہ حکمراناں دیاں حرکتاں کی نے
وہ بڑے بڑے آئے اس ملک دے اندر، بڑے بڑے آئے، بڑے بڑے فرعون آئے، حمان آئے، شداد آئے، بڑے بڑے جرنیل آئے، بڑے بڑے جناب والا اپنے آپ نو بڑا تصور کرنے والے آئے، ایتھے کوئی بھی نہیں رہا، رب دا نام پھر بھی زندہ ہے۔ انشاءاللہ اسلام قائم دائم رہے گا، جیڑا دین دا وفادار بنے گا، اسلام دا وفادار بنے گا، نبی کریم دا وفادار بنے گا، نبی دی حرمت دی خاطر کٹ مر جائے گا، اپنی جان دے نذرانے تک پیش کر دے گا، انشاءاللہ وہ دنیا تو چلا بھی جائے گا، اللہ انہوں عزت دیں گے۔ جیڑا دین نال بے وفائی کرے گا خاسرت دنیا والآخرہ، اور رب دنیا چ بھی ذلیل کرن گے تے آخرت چ بھی ذلیل کرن گے۔ اقتدار دا اصل چ نشہ ہی بڑا ہے، اقتدار دا اے نشہ ہی بڑا ہے۔ جدو بندہ اس اقتدار دی کرسی تے بہندا ہے نا، اینو اپنی اصلیت بھول جاندی ہے، اے اپنی اصلیت نو بھول جاندا ہے، اے پھر جناب اپنے آپ نو ما فوق الفطرت چیز سمجھن لگ جاندا ہے، اور نہیں، اے تو عارضی اقتدار ہے، اصل اقتدار دا مالک تو کائنات دا مالک ہے، جیڑا قیامت دے دن آسمان زمین نو کمال یلیق شانے ہی اپنے دائیں ہاتھ لپیٹ لے گا اور کہے گا لمن الملک اليوم، لمن الملک اليوم۔ وہ آج کتنے نے دنیا چے خدائی بادشاہی دے دعوے کرنے والے، آج دسو حقیقی بادشاہ کون ہے؟ اس دن رب نو کی منہ دکھاؤ گے اگر نبی دے دین دے نال بے وفائی کرو گے۔ اللہ اکبر۔ آج مسلمانہ دی زبوں حالی ہے، ایک پاسے جناب والا قادیانی مسئلہ درپیش ہے کہ پھر دوبارہ پورا یورپ قادیانی دی پیٹھ تو پر کھڑا ہو کر کے پاکستان دی گورنمنٹ کولوں انہوں نے پریشر کر کے، انہوں نے جناب والا لالچ دے کر کے، IMF دے قرضے دے کر کے قادیانیاں نو فعال کرنے دی کوشش کیتی جا رہی ہے، اور دوسری طرف قادیانیت تو نظر ہٹانے واسطے کشمیر دے اندر اونا ماما بہنا دے اوپر نہتے مسلمانہ دے اوپر جناب ظلم و ستم دے پہاڑ توڑے جا رہے نے، اور پوری دنیا خاموش تماشائی ہے۔ آجو دنیا دا جگہ سپر پاور اور ٹرمپ بدبخت جڑا کہندا ہے میں سالس بننا ہاں، آجو کتے ہے، کیا کشمیر دا قتل عام انہوں نظر نہیں آندا؟ امریکہ دا کتا بھی مر جائے، امریکہ دا چوڑا بھی مر جائے، اے جناب والا بے تاب ہو جاندے نے۔ مسلمانہ دی ماواں بیٹیاں بہناں دی عصمت ریزی ہوئے، انہاں نو کوئی پرواہ نہیں۔ آج کشمیر دے اندر انڈیا نے، مودی نے ظلم دا کھیل کھیلیا ہے، لیکن انہوں اس بات دا پتہ نہیں، اے بات سمجھدا نہیں۔ اور تو کشمیری ماما دے بچیاں نو ذبح کر رہے ہیں، کشمیری ماما دے بچیاں نو توپاں دے گولیاں دے نال اڑا رہے ہیں، لیکن وہ ماما بہنا پھر بھی اپنے بچیاں نو غسل دے کر کے کفن پہنا کر کے پاکستان دا کلمے والا سبز ہلالی پرچم دے اندر لپیٹ کر کے پھر بھی جناب والا آزادی اسلام دا نعرہ لگا دے نظر آندیاں نے۔ اور جڑیاں ماما کشمیر بنے گا پاکستان دا نعرہ لگا دیاں نے، تو انہاں نو دبا سکنا، انہاں دے جذبے نو ختم نہیں کر سکتا۔